روضہ مبارک پر حاضری کے کن باتوں کا خیال رکھنا چاہیے؟ وہی جڑی اعلیٰ حضرت نے لکھی انور البشارہ جو مولانا رضا خان رحمۃ اللہ نے خبردار خبردار نہ طواف کرے نہ جاڑی نو ہاتھ لگائے نہ بوسا دے سارے مختصات کعبہ چوں اللہ دے گھر دا حق بندا کوئی نہ کرے بلکہ کیا اونی دور کھڑا ہو جویں حضور دی زندگی جاندا تے ایڈا تو دلیر کتھوں ہونا سی 4-5 ہفتے فاصلے تے کھڑا ہونا اوتھے کھڑو دا تے کوئی نہ ہاتھ لگا دینا بالکل کھول کے اپنی کتاب تے لکھیا کہ جنہیں لوگ گل کردے رسول اللہ دے سامنے حضور دی شریعت دی مخالفت کردے آپ نے منع کیتا تے نصارہ والے طریقے کردے جی کہ قبراں نوں ہاتھ لاوندے جالیاں نوں اے پڑھ لینی چاہیے انور البشارہ جڑی مولانا رضا خان دے والد نے آکھیا پتر اینا پڑھیا کتاب تے لکھ دے کہ حج اور عمرہ صحیح کیو کتاب بناتی اور کتاب فتاوا جڑا اللہ تعالی نبی دی لگی آکھیا خبردار خبردار نہ قبر شریف دا طواف کریں تے نہ ہاتھ لائیں نہ دیواراں چھوئیں لوکی اپنی مرضی کرتے پھر نہ بریلوی کچھ بھی نہیں لوگ من مانی کر دیا میں گروہاں بدنام کر دے کہ اسی فلاں فرقہ دا پتہ کرو کہ عالم کی آندا